تے میں صدقے تے قربان جاواں او سونیا جڑے نیک سیرت عورتاں ہوندیاں نے او جیڑیاں نیک بیبیاں ہوندیاں نے او ہمیشہ اپنے خاوند نو دکھ اندر تکلیف نہیں دیتا کر دیاں اگر ویکن خاوند باہروں پریشان آیا تے او دے نال عورتاں او سونیا محبت نال پیش آیا کر دیاں لے او یقین جانا میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں ازواج مطہرات اگر انہاں دی سیرت نو پڑھیا جائے اپنے گھر دے اندر کاش اج دا میرا ویر اپنی بیٹیاں نو پڑھاندا ہے سیرت فاطمہ پڑھا دیندا ہے اج میرا ویر اپنی بیٹی نو پڑھاندا تے ماں جی حضرت خدیجہ دی سیرت نو پڑھا دیندا اللہ اللہ تاکہ اے بیٹی اپنے سسرال دے اندر اللہ اکبر اپنی زندگی گزارن دا ول سیکھ جاندے پر افسوس اس دور دے اندر اگر گھر اجڑ دینے پہ سونیا اس بات نو یاد رکھی اے دی اصل وجہ یہ ہے کہ ایسا جناب اپنی بیٹی نو اپنی بہن نو اللہ اکبر دین اسلام دی تعلیم نہیں دیتی اللہ اکبر پر میں دس رہا پر افسوس نال بات کہنا چاہنا آج جناب خاوند گھروں باہر نکل جاندا ہے بھائی گھروں باہر نکل جاندے نے تے جناب سارا دن ٹی وی لا کے جو ڈرامے ماواں دھیاں نے ویکھنے نے نواں نے ویکھنے نے پھر اوتھوں کردار بھی سیکھنے نے خاوند گھر وچ آئے گا تے بیوی ویندی ادنا میں کنے پیش آواں گی ماں دی سوچدی ہے میرا پتر گھر آئے گا او بھی کردار نو ویکھ کے او دنیا دے انڈیا دے کردار نو ویکھ کے ماں بھی اپنے بیٹے نو تنگ کر دی نظر آندی ہے او کاش میری ماں جیڑی ہے دین اسلام نو سمجھدی ہوندی سیرت حضرت خدیجہ نو پڑھیا ہوندا صحابہ اکرام دی زندگی نو دیکھیا ہوندا تے ساڈے حالات گھراں دے ٹھیک ہوندے